نبی دے داماد شیر خدا علی المرتضیٰ نو بھی یاد کیتا گیا ہے، نبی دی بیٹی خاتون جنت نو بھی یاد کیتا ہے، اج اہل بیت دا بھی ذکر ہویا ہے، پنجتن پاک دا تاج سر تے رکھ کے سب بیان کیتا ہے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور کسی تے مار نہیں، صدقہ پنجتن پاک دا اج تواڈے ابا جی حضور دی روح خوشیاں مناندی جاوے گی، اج تواڈے باپ دی روح خوشیاں مناندے ہویا جدوں قبرستان دے اندر پہنچے گی، قبر دے اندر قبر دی زینت بنے گی، میں حدیث سے لفظ بیان کرنا، اس حالے سوال کسی نے قرآن پڑھیا ہے، کسی نے سورت یاسین، کسی نے درود پاک، لکھا دے صحاب دے اوراد و وظائف، جناب چودھری کفیل صاحب رجسٹر پہ لکھ دے پینے، یہ رجسٹر دے جدو کاغذ دی ساری اکاؤنٹنگ جدو رب دی بارگاہ دے اندر پیش ہونی ہے، کپڑا والیاں نے نکل آنا ہے، چودھری محمد حسین دے کولے آ جانا ہے، تے سارے آنے مل کے مبارکہ دینی آجے، اینا کوئی قصہ کہانی نہیں سنا رہا، حدیث دے پہ لفظ بیان کرنا، سارے اکٹھے آئے ہوں گے مبارکہ دینی آنے، وہ محمد حسین تو دے بڑیا شانہ والا ہے، تو دے بڑے مقدرہ والا ہے، آج تیرا سلانہ دن آیا ہے، تیری اولاد نے تیرے دھوترے تے پوتریاں نے سارے خاندان نے مل کے میں نو دی یاد کیتائی، میرے نبیہ دے سردار نبی نو بھی یاد کیتائی، اونا دی طیب سیدہ طیبہ طہرہ اے پاکیزہ خاتون جنتی عظمت نو بھی بیان کیتائی، حسنین کریمین کا بھی ذکر آئے، مولا علی مشکل کشانو بھی نار رکھے آئے، بے مرن والیات نو مبارکہ نے آج رب کی ذات نے صدقہ مصطفیٰ دا صدقہ اہل بیت دا تینوں پرورش دا تینوں بخشش دا تینوں جنت اندر جان دا سرٹیفکیٹ عطا فرما چھلے آئے، ماں پیاں دی نعمت بڑی بڑی نعمتیں دی، حضرات گرامی میں آخری بات کرا چاہنا وا، ماں باپ جدو زندہ ہوندے نے اودوں بھی تے تواڈے بڑے نصیب نے، لیکن جڑی وفادار اولاد ہوندی ہے، وفادار اولاد ہوندی ہے، ادب والی اولاد ہوندی ہے، ماں پے مر جاندے نے او بد نصیب نہیں، کیونکہ ماں پیاں دیاں